پنجے وقت نماز گزار دی سن او تیرے کپڑے پئی روال ہیرے بسی پڑی نماز پر تد کا لا کپڑے سب کنال ہیرے رانجا باز نقاب بدیام او تینو کیویں کر ہوگ حلال ہیرے پادوز کا اگ وچ ہوگ محال ہیرے وارس شادہ آکھیا من جاویں او اسے عقبت وچ نیال ہیرے کرنہار کرتار نو یاد کریے جدا نام پاک اللہ قاضی دجا نبی دے نام دا آسرا آئے او جیڑا امتان دا خیر خواہ قاضی